مدینہ طیبہ وال جا رہے نوجوان قافلہ رات نو رکیا سارے آرام پہ کر دینے جامی پہ روندے نہیں ادھی رات ویلے کو اونٹ تے سوارے آیا اس شتر سوار نے پوچھے تو آڈے جامی کون ہے آپ دے قریب جا کے فرماؤں لگے میرا نام مولوی جامی ہے انہیں آکے سارے مدینے آ جاؤ نبی کریم فرما رہے نے جامی مدینے نہ آیا بے مولانا جامی دیاں چیخا نکل گئی عرض کی تھی کملی والے پرندے بھی مدینہ جو گزر دینے روک دا کوئی نہیں ہواما بھی گزر دیا نے روک دا کوئی نہیں اپنے بھی آرے بیگانے بھی آرے کملی والے آ تیرا جامی کیوں نہ آیا بے حاجی منظور صاحب ہون عمرہ کر کے آئے رمضان شریف جناب محمد نواز علی سے ماشاءاللہ یہ چاچو نے اچھا ماشاءاللہ عمرہ کر کے آئے تازہ تازہ جی حاجی صاحب تسا دیکھا ہوئے گا کہ جدو سی پنجابی جاننے نا عمرہ کرن واسطے یا حج کرن انشاءاللہ 8 جون نو میں بھی جا رہا حج کرن واسطے الحمدللہ رب العالمین تے ساڑھے پنجاب دی روایت ہے کہ ساڑھے پنڈا دیاں مائیاں آکے تے جڑا عمرہ تے جاوے انہوں کہندیاں نے اے تھوڑے جو پیسے لے لو یا اے دانے لے لو تے جدو مدینہ جاؤ نا تے اتھو دے کبوترانوں دانے پا دے آجے ہیں اور میں جدو الحمدللہ ہر سال جاوانا تے مائیاں ساڑھے محلے دیاں آ جان دیاں کوئی پیسے دے جان دیاں تے کوئی دانے دے جان دیاں آسی صاحب جدو مدینہ جاؤ تے مدینہ دے کبوترانوں ساڑھے والو دانے پایا جائے میں مفتی صاحب جدو تھے جا کے دانے ڈالتا تے میں او کبوتر چوکے چکھلو کے تے سوچنا کہ ساڑھے پاکستان چاہتے پرندے صبح ڈاراں دیا ڈاراں بنا کے مشرق تو مغرب والے صبح جان دیں وہ پرندے سارا دن دانہ دن کا چک کے نا تے جدو اثر تے ڈیگر دا ویلا ہوندہ تے اوہی پرندے ڈاراں بنا کے موڑ پاکستان او اس طرح کر کے نا تے مشرق والے لوٹ آن دیں صبح جان دیں سارا دن دانے چکے شام نو لوٹ کے آ جان دیں میں نالے جا کے مدینے تے کبوتروں نو دانے ڈالنا تے نالے کہنا واہ ہوئے مدینے دیو کبوتروں تسی درے مصطفیٰ تے بیٹھے ہو تے دانے پاکستان تو ٹوٹ ٹوٹ کے آپ تو آڈے کول پہ ساڑھے پرندے تے آپ چگن جاندے ہیں او در مصطفیٰ تے بیٹھے نے تے دانے ایتھوں کر کے اتھے جاندے ہیں سبحان اللہ میرا ایمان ہے کبوتر بھی ویکھ ویکھ کے کہندے تے ان کے صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ تازہ تازہ عمرہ کر کے آئے نے مدینہ دی یاد ہے جو تازہ ہے اجازت ہوئے تے گل سنائی نہ دے میں کہ مدینہ دی تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے تھی تے ہاتھ بالکل نہیں چکنا مت کدھر کوئی شہید نہ ہو جائے صدقے جان سبحان اللہ حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن دا تاجدار توجہ ہے جی آپ دے 2 مرید حج کرن چلے تھے جاندے جاندے پیران نو ملن آئے کہ پیران کو دعا کروا جائیے عرض کی تھی حضور دعا کریو حج کرن چلے ہاں آپ نے فرمایا حج کرن چلے ہو تے مدینے نہیں جانا انہاں کیا سرکار حج کرن چلے ہاں ویلا ملیا تے اندے مدینے ہو کے آواں گے فرمایا جلے ہو انج نہیں کہی دا کہ حج کرن چلے ہاں ویلا ملیا تے مدینے ہو کے آواں گے انج کہی دا ہے مدینے چلے ہاں ویلا ملیا تے حج کر آواں گے کیونکہ اصل الاصول بندگی اس پاک در کی ہے اے پکھیاں والے نوں تے خوشبوؤں والے نوں بٹھا نہیں دیندے تھوڑی دیر بال کے جاواں گا میرا پتر تو صبر کر میرے بچے اجے تے میں شروع ہویا اللہ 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 کہ بنی جان کے سارے کم تیرے ایک بار تو موتھی پکار اللہ یونس جا کے مچھی دے پیٹ اندر کہندا ریاسی ہر دم پکار اللہ ابراہیم نے اللہ نو یاد کیتا ساری آگ بنائی گلزار اللہ منکر ویکھتے ہوئے حیران لیاقت اللہ والے آندا مددگار اللہ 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 آمین آمین میں آکھے میں شروع آیا تھے کئیاں بیلیاں دا وچوں رنگ اڑ گئے کہ لگتا ہے آسی صاحب اگلیاں 2 نمازوں پڑھا کے جانا میں جلدی جان چھڑ دے مگا بندے پھر بھی متھے لگنا ہوتا ہے خواجہ صاحب بھائی 1 منٹ بیٹھے میں تقریر کرن دو خواجہ صاحب دے مرید آئے تو نار کی تھی حضور حج کرن چلے عشق دا مزاج بڑھنا علیحدہ جا ہوندا ہے تو سکتے غور کیتے کوئی اپنے محبوب دی گل کردا ہوئے نا تے دل کردا میں اپنے دی چھڑ شروع کر دے کوئی ماں اپنے بچے دی گل کر دی ہوئے نا تے دوسری دا دل کردا جلدی جلدی اے چپ کرے تے میں اپنے بچے دی شروع کر دے وہاں عشق دا مزاج ایسا ہوتا دل کردا میں اپنے محبوب دی گل کراں من احب شیئن اکثر ذکرہ جو کسے دا عاشق ہوئے گالوں سے دی کردہ 100 مکر بہانے باقے مرنے او دی مردہ
خواجہ غلام فرید فرمان لگے چلو انج نہیں کہیدا حج کرن چلے تے ویلا ملیا تے مدینے ہو کے آواں گے، انج کہیدا اے مدینے چلے ہاں ویلا ملیا تے حج۔ میرے بابا جی تاجدار چورا شریف فرماتے نے، میں آگے بھی گل سنائی، وہ آپ فرماتے نے حج کرن گے تے پاکستان دی وڈیری جی مائی ساڈے نال چلی گئی قافلے چ، وہ مائی جدو کعبے دا طواف کرے نا تے حجر اسود دے سامنے آوے تے استلام کرے نا تے کرے ربا بخش دے چنگا رہ جائے گا، پھر چکر لگا کے آوے حجر اسود دے سامنے آوے تے استلام کر کے کبے بخش دے چنگا رہ جائے گا، پھر جدو چکر لگا کے آوے تے آکھے بخش دے چنگا رہ جائے گا۔ آپ فرماتے نے جدو سارے ارکان ادا کر لے تے اساں مائی نو کعبے دے سامنے کھلار کے پوچھا اماں اتنی دور تو اللہ نے تینوں اپنے گھر بلایا او دے بیڑے چ کھلو کے اونوں دھمکیاں لگائی جانی ہے تے نہ بخشے تے کی کر لیں گی؟ تے مائی رون لگ پئی تے رو کے کعبے ول ویکھ کے کہندی ہے میں کی کر لینا ہے، میں تے انج پئی رب نو کہنی ہے ایتھے ہی بخش دے چنگا رہ جائے گا، نہیں تے میں مدینے ٹر جانا ہے، ایتھے ہی بخش دے چنگا رہ جائے گا نہیں تے میں مدینے ٹر جانا ہے۔ اتھے تے وعدہ کیتا ہی نا جڑے تیرے بوے آگے سنیا، جو مفتی صاحب فرما رہے ہم لوگ انہم اذا لم انفسہم جاؤک، اللہ فرماتا جڑے تیرے بوے آگے اساں انہاں ول تے نہیں نہ ویکھنا، پھر سونے اساں تے تیرے چہرے والی ویکھنا نا۔ او میری ملت دے نوجوانوں بس دعا کریا کرو راتی سون لگیا کہ صدا وسدا رہے تیرا دوارا یا رسول اللہ، ایتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ۔ آپ دے دونوں مرید گئے حج کرن واسطے تے مکے دے بعد ڈاکواں لٹ لیا۔ دستار فضیلت کرنی بعد وچ کرانگے، بیٹھو تشریف رکھو، بیٹھو بیٹھو اج رل کے سارے کرانگے انشاءاللہ۔ مکے دے باہر ڈاکواں نوں لٹ لیا تے انہاں دا سامان، اللہ نہ کرے کدے تہاڈا ڈاکواں نال کوئی رات نوں کدھر کوئی سامنا ہوئے، انہاں دی عادت ایک بڑی بری ہوندی ہے، لٹ تے لیندے نے۔ او بھائی سخی بیٹھ جا، تیری بڑی مہربانی میرا پتر بیٹھ جاؤ، بس کرو بیٹے مینوں تقریر کرن دیو۔ تقریر کرنا ایک بڑا عجیب جہا فن ہے بھائی، اے دے واسطے انسان دے حواس اربع خمسہ سارے حاضر ہونے ضروری ہوندے نے۔ کہ بھیڈاں دا کام ہوندا جدھر ایک ٹر دی ساریاں ادھر ٹر پیندیاں نے، بندے انج نہیں کردے، بندیاں والی عادت بھی پیدا کرو۔ خواجہ صاحب دے مریداں نوں انہاں ڈاکواں لٹ لیا تے ڈاکواں چ عادت ہوندی ہے کہ جدھر بندہ جاندا ہوے ادھر نہیں جان دے، کہندے نے ادھر جاؤ تاکہ کدھر اگے جاسوسی نہ ہو جائے تے پکڑے نہ جائیے۔ انہاں بھی آکھیا ادھر نہیں جانا ادھر جاؤ، او راہ مکے جاندا سی او مدینے جاندا سی، او ڈاکواں لٹ کے آکھیا اس راہ جاؤ، سارے ادھر ٹر پے۔ اے مدینے تو گئے تے پھر مکے مڑ آئے، ادو پیدل سفر ہوندے سن، پیدل سفر کر کے مکے آئے، سفر تو ڈاڈا ہو گیا۔ واپس آئے تے خواجہ صاحب نو ملن آئے تے خواجہ صاحب نے فرمایا ہاں بیلیو حج کیسا رہا؟ انہاں کہا حج تو ٹھیک رہا پر ڈاکواں لٹ کے تے سانو مدینے دے راہ تے پا دیتا، سفر بڑا لمبا کرایا۔ فرمایا چلے ہو گئے ہو، جڑے یار دے شہر دے ڈاکو ہون انہاں دیاں بھی شکایتاں نہیں کری دیاں۔ اللہ اگلے سال آپ حج کرن گئے تے آپ نو بھی انہاں ڈاکواں لٹ لیا، انہاں نو بھی مدینے دے راہ پا دیتا۔ مریداں نو خبر ہوگی، انہاں کہا چلو سانو دسن گے تے اسی آکھاں گے سانو تے منع کر دے، سو نہیں دسیدا تے آپ کیوں دس دیو؟ 3 مہینے حج کر کے آیا ہوگے، بابا جی نے نام ہی نہیں لیا۔ ایک دن مرید آپ ہی آگے تے آکھیا سنیا حضور تانوں بھی انہاں ڈاکواں لٹیا تے ماریا بڑا ہے۔ آپ نے فرمایا چلیو تسی ایویں شکایت کر دیو، او ڈاکو تے چنگے بڑے نے۔ مرید کہنے لگے حضور اوتھے ماردے بڑا نے تے سفر بڑا لمبا کراندے نے۔ فرمایا نا نا اوتھے چنگے بڑے نے۔ حضور چنگے کیویں؟ آپ نے اس ویلے اپنی سرائکی زبان چ ایک جملہ بولیا، بولا سبحان اللہ۔ اس جملے واسطے میں واقعہ تانوں سنایا، جڑے مدینے دی یاد چاہے نے او تڑپ جان گے۔ آپ فرماندے نے مریندے ہن کٹیندے ہن مدینے ول بجیندے ہن، مریندے ہن کٹیندے ہن مدینے ول بجیندے ہن، مریندے ہن کٹیندے ہن مدینے ول بجیندے ہن، انہاں دی مار تو صدقے انہاں دے پیار تو صدقے، انہاں دی مار تو صدقے انہاں دے پیار تو صدقے۔ فرمایا جنہ بھی مار دے نے راہ تے مدینے دے پا دیندے نے نا، او کڈا چنگا ہو جڑا بندے نو راہ ہی مدینے دے پا دے، راہ ہی مدینے دے پا دے۔ یاد جی مولانا جامی رحمت اللہ علیہ جدو نعت لکھی فارسی چاکھیا نسیمہ جان بے بتہا گزر کن زی احوال محمد را خبر کن۔ فرمایا او صبح دیئے ٹھنڈیے ہوائے یہ تیرا مدینہ جو گزر ہوئے تے میرے ماہی نو میرا حال سنا دے میں۔ ایک دن گزر رہے تے قافلہ گزریا، پوچھا کتھے چلے ہو؟ قافلے والے کہنے لگے اسی مدینے چلے ہاں۔ اے ہن مدینے میں آئے نا تے میرا دل کرتا میں مدینے چلے ہاں تے گلا مدینے دیاں تھوڑیاں کر لئیے یار۔ یہ میں اپنا رانجا راضی کرنے لگا، آکھیا مدینے جا رہے ہیں، اپنے آپ نو کہنے لگے جامی ہر ویلے مدینہ مدینہ کرنا ہے تے قافلہ مدینے جا رہے ہیں، چل مدینے۔ عقل کہنے لگی کیویں جاویں گا؟ زیادہ راہ کوئی نہیں، سامان کوئی نہیں، پیسے کوئی نہیں، تیاری کوئی نہیں، کیویں جاویں گا؟ تے اعلیٰ حضرت فاضل بریلی دی زبان عشق نے پکار کے آکھیا جان و دل ہوش و خیرت سب تو مدینے پہنچے، تم نہیں چلتے رضا سارا تو سامان گیا۔
عشق نے آکھیا دل مدینے، روح مدینے، تصور مدینے، تخیل مدینے، خیالات مدینے، تیرے سارے احساسات مدینے، یہ سامان تے سارا ٹر گیا تے رہ تے تو ہی گیا تے چل مدینے۔ مولانا جامی اس قافلے دے نال ہی مدینے وال ٹر پے نالے ٹر دے جاندے، نالے پڑھ دے جاندے نے تیرے روزے کے آمان مدینے وچ رہن والیا، تیرے روزے کے آمان مدینے وچ رہن والیا۔ ان جدا جدا دل کرتا میں مدینے ٹر جاواں، اپنی اپنی درخواست پیش کرو، ہاتھ چکے سارے مل کے پڑھیے تیرے روزے تے آمان مدینے وچ رہن والیا، جالی سینے نو لاواں میں مدینے وچ رہن والیا۔ روندے مدینہ طیبہ وال جا رہے، نوجوانوں قافلہ رات نو رکیا، سارے آرام پہ کردے نے، جامی پہ روندے نے۔ ادھی رات ویلے کو اونٹ تے سوارے آیا، اس شتر سوار نے پوچھیا تواڈے چ جامی کون ہے؟ آپ دے قریب جا کے فرماؤں لگے میرا نام مولوی جامی ہے۔ انہیں آکے سارے مدینے آ جاؤ، نبی کریم فرما رہے نے جامی مدینے نہ آیا بے۔ مولانا جامی دیاں چیخاں نکل گئیاں، عرض کی تھی کملی والے پرندے بھی مدینہ چ گزر دینے، روکدا کوئی نہیں، ہواواں بھی گزر دیاں نے، روکدا کوئی نہیں، اپنے بھی آ رہے بیگانے بھی آ رہے۔ کملی والے آ تیرا جامی کیوں نہ آیا بے؟ نوجوانوں ساری رات روندیاں گزر گئی۔ اگلے دن قافلہ ٹریا، مولانا جامی قافلے دیاں بکریاں چھپ گئے، اپنی کونیاں زمین نہ لگا لیاں، اپنے گھٹنے زمین نہ لگا لے، نیویں ہو کے ٹر دے نے، کوئی بے کے رکے نا، آپ جا کے مہی منا لما گیا۔ اگلی رات آئی سارے آرام پہ کر دینے، جامی پہ رو دینے۔ اوہی شتر سوارے آیا، کہنے لگا جامی سنیا نہیں جادا، نبی کریم فرما رہے نے جامی مدینے نہ آیا بے۔ او بھی رات روندیاں گزر گئی۔ اگلے دن قافلہ ٹریا، مولانا جامی قافلے دے سامان جو چھپ گئے۔ نوجوانوں تیسری رات آئی، سارے آرام پہ کر دینے، جامی پہ روندے نے۔ اوہی شتر سوارے آیا، کہنے لگا جامی سنیا نہیں جادا، نبی کریم فرما رہے نے جامی مدینے نہ ہویا وے۔ مولانا جامی نے او دے قدم پھڑ لے، فرمان لگے تو کون ہے؟ جا میرے ماہینوں پوچھ کے آؤ، سونیا جامی نے کیڑا گناہ کر لیا، مدینے کیوں نہ آیا وے؟ انہیں پھڑ کے سینے نہ للایا، کہنے لگا میں نبی دے روضے دا پہرے دار آؤ، اج دل گزرے نبی پاک میرے خواب چے آ رہے نے۔ نبی کریم نے میں پوچھا سونیا جامی نے کیڑا گناہ کر لیا؟ میرے آقا نے فرمایا گناہ کوئی نہیں، جامیوں عشق لے کے مدینے آ رہے ہیں، جو میرے روضے تے آ گیا میں نو قبر جو نکل کے سینے لونا پہ جانا۔ نعرہ رسالت، نعرہ رسالت، مولا پیارے حبیب دا واسطہ ہی عشق سونے حبیب دا گفت کر دے، چمدہ ران نلین حضور دے میں میرے دل نو سونے نے لفت کر دے، میرے بختان دا گزریا پل مولا نظر کرم دے نال سلفت کر دے، اور ناصر شاہ دا ایتھے نہیں دل لگ دا، انو در رسول تے شفت کر دے۔ آمین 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 آمین۔ میرے ملت دے نوجوانوں، اوہی لوگ بھلے نے جنہوں رب مدینہ دی تانگ لگا دے وے، تو جڑے مدینہ طیبہ تو ہوا ہے نا دیا تانگا رکھ دینے، اوہی بھلے لوگ ہیں۔ رب کعبہ دی قسم ہے تے خدا تے خدائی دا محبوب واسدہ ہے۔ مکہ ایک نماز پڑھئے تے لکھ دا ثواب ہے، مسجد نبی چک پڑھئے 50,000 دا ثواب ہے، پر رب کہندہ مدینے آؤ، یا اللہ مکہ بلاؤ تے لکھ دا ثواب ہے تے 50,000 دا ثواب ہے۔ مدینے آواز آوے گی تو مدینے آ جا، مکہ ایک گناہ ہو گیا لکھ لکھیا جانا ہی، مدینے لکھاں گناہ لے کے آجا سی ساری معاف کرا لوا گے۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک لبیک۔ سامعین گرامی قدر ہماری خوش نصیبی ہے پیر طریقت راہبر شریعت حضور صاحبزادہ صوفی میاں محمد الیاس قادری صاحب سجادہ نشین آستانہ علیہ قادریہ نوریہ حکیمیہ ڈیرہ صوفی صاحب بندن چیز اپنی طرف سے اور چندر برادران کی طرف سے خوش آمد کہتا ہے۔
کہ آر دیے نہ پار دیے گل ساری سرکار دیے زہرا پاک دے بابے دی نسبت دو جگ اندر تار دیے آجز نہیں میں کلا کہندا دنیا نعرے مار دیے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک سارے بلی تشریف رکھو بڑی مہربانی تمامی احباب تشریف رکھیں اب ہمارے درمیان پیر طریقت رہبر شریعت صوفی محمد الیاس قادری نوری صاحب تشریف لائیں ان کی محبتوں کا شکریہ اللہ ان کو سلامت فرمائے تشریف لائیں تشریف رکھیں بڑی مہربانی شکریہ خطاب سنیں بھائی سارے تشریف رکھو سارے تشریف رکھو سارے میں تے اجازت لے لی انتظامیہ کو لو کہ بھائی میں نے اجازت دوں بس کریے وہ کہہ رہے ہیں شاہ جی قبل کہنے لما صاحب کہ میں نے ایک واقعہ دی فرمائش آ رہی ہے میرا بھی دل کر دے کہ اج چلو بچہ نے حفظ کیتا ہے اور انہاں دی دستار فضیلت ہوئی ہے وہ میں گل ضرور سنا دیواں کہ تواڈے پنڈ دے باقی جڑے بچے نے جنہاں اج تک حفظ نہیں نہ کیتا اج تقریر سن کے بچے گھر جان تے ابو نو آکھنا ابو جی میں بھی قرآن پاک حفظ کرنا ہے کیوں جی قاری صاحب ہو جائے جی نوجوانوں بغداد دی وادی تے ایک بچہ یتیم ہو گیا سارے توجہ نہ میری بات سنیے گا ابن کثیر نے لکھا کہ بغداد ایک بچہ یتیم ہو گیا تے ماں نے دیکھا کہ یہ بچہ یتیم ہو گیا انہیں جلدی جلدی کام سکھاواں تاکہ کمائی کرے تو میں پیسے کما کے لیا کے دے گزارا ہو جائے بسم اللہ شکریہ جی ماں بچے نو دھوبی دی دکان تے لے گئی تے دھوبی نو آکھیا میرے بچے نو نہ کام سکھا قاری آصف صاحب کی اور دیگر جتنے علماء علامہ سفیان ناصری صاحب اور انہاں دے جامعہ دے اندر جامعۃ المجتبیٰ جڑا انہاں نے ماشاءاللہ شیخ پورے بنایا اتھوں دے قاری ساجد صاحب دی تساں تلاوت سنی اور تساں اتھوں دے بچے حفاظ قرآن بھی اتھے آئے نے ماشاءاللہ تقریر سنن یہ سارے حافظاں دے نام اج دی تقریر کرن لگا بھائی ہن جڑی میں کرن لگا ماں بچے نو دھوبی دی دکان تے لے گئی تے آکھے نو کم سکھاؤ بچہ اگلے دن ماں نے تیار کر کے کم تے بھیجا تے بچہ جدو بغداد دی گلی چٹوریا تے رستے چ انج ایک مدرسہ آیا تے بچے نے اندر چھاتی ماری ایک کلاس اوتھے لگی کوئی ناظرہ پڑھے کوئی حفظ پیا کرے کوئی حدیث پیا پڑھے کوئی فقہ پیا پڑھے کوئی منطق پیا پڑھے کوئی تصوف پیا پڑھے بچے نو خیال آیا یہ بھی تے میرے ورگے نے یہ قرآن پڑھ دے نے میں کم سکھاں ہوے نہ تے میں بھی قرآن نہ پڑھاں بچہ سارا دن مدرسے دی سیڑھیاں تے بیٹھ کے نہ تے واپس گھر چلا گیا اگلے دن ماں نے تیار کر کے بھیجا تے کل تے بچہ مسجد دی سیڑھیاں تے بیٹھا نا اج جا کے کلاس جتھے بچے ناظرہ قرآن پڑھ دے سن اوتھے بیٹھ گیا تیسرے دن دھوبی نے ماں نو پیغام بھیجیا کہ 3 دن گزرے تیرا بچہ کم تو نہیں آ رہا ماں تے تڑپ گئی کہ میں تے روزانہ کم تے بھیج رہی ہوں یہ کتھے جا رہے ہیں ماں ڈھونڈن نکلی تے مدرسے دے قریب آئی تے مدرسہ پتہ کدے امام الائمہ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ ماں نے دیکھا کہ میرا بچہ قرآن پہ پڑھتا تھپڑ مار کے کہنے لگی مولوی بننا ہی آپ بھی بھوکا مرے گا تے مینوں بھی مارے گا تیرا باپ تے سر تے کوئی نہیں چل جا کے کم سکھ ماں تھپڑ مار کے اٹھا کے لے کے جان لگی تے امام ابو حنیفہ نے دیکھ لیا پکار کے فرمان لگے مائی ٹھہر جا اس بچے نو لے کے نہ جا انہوں عالم دین بنن دے کدے وہ ویلا آوے گا کہ تیرا بچہ بادشاہ تے تخت تے بیٹھ کے پستے دا ملک شیک پیا کرے گا ہن اج کل گل کر دیو نا کوئی فلودہ کھادا سی یا کوئی پستے دا ملک شیک تے کئی بیلیاں دے دل چ خیال ہوندا کئی ماشاءاللہ کلپ بنا دے نے اودو پستے دا ملک شیک کدوں ہوندا سی اودو فلودہ کدوں ہوندا سی ہیں او خوہ دا ڈڈو ہوے نا تو دریا چ چلا جائے نا او کوئی خوہ چ پیدا ہویا نا ڈڈو تے ساری زندگی خوہ چ رہی او سیلاب آیا تے سیلاب دا پانی بھی خوہ چ چلا گیا او پانی جدوں باہر آیا او خوہ دا ڈڈو بھی باہر آ گیا اور رڑدا سمندر چ چلا گیا سمندر دے ڈڈو نو ملیا تے انہوں پوچھدا اے کی انہیں آکھیا سمندر ہے کہنے لگا کڈا ہوندا ہے انہیں آکھیا بہت بڑا ہوندا ہے کہندا ایڈا ہوندا ہے کہندا نہیں سمندر بہت بڑا ہوندا ہے کہندا ایڈا ہوندا ہے کہندا نہیں سمندر بہت بڑا ہوندا ہے کہندا ایڈا ہوئے گا کہندا نہیں بھیلیا سمندر بڑا بڑا ہوندا ہے کہندا خوہ جڑا تے نہیں نہ ہوندا کئی خوہ دے ڈڈو ہوندے نے وہ ساری زندگی خوہ چ پیدا ہو کے خوہ چ مر جاندے انہوں لگدا خوہ نال بڑا ہوندا ہی کچھ نہیں وہ جنہ صرف قصور دا فلودہ کھادا ہوئے انہوں نے تو نہیں نہ پتا قصور دا فلودہ کی تے او فلودہ کیڑا سی جڑا حضرت عمر فاروق کھاندے سن یہ ایران دی پروڈکٹ سی جدو ایران فتح حضرت عمر فاروق نے کیتا سی نا ادو فلودہ مدینے آیا سی بلکہ حضرت جبریل امین ابن ماجہ دی روایت جبریل امین نے عرض کیتی سی یا رسول اللہ کدے تواڈی امت فلودہ کھائے گی نبی کریم نے فرمایا کی ہوندا ہے عرض کیتی یا رسول اللہ وہ شہد وچ بنایا جاندا ہے تے کدے تواڈی امت اینے علاقے فتح کر لے گی کہ یہ فلودہ کھایا کرے گی تے بیلیا لوکاں نے ایویں گلاں بنا لیا جی اسی پتہ نہیں کتھوں گل کر گئے
وہ بلی کتاباں پڑھو گے تو پتہ لگے گا نا، پڑھیا کرو خدا دے بندے ہو۔ بہرحال میں اس پاسے نہیں جانا، مڑ واپس آواں۔ امام ابو حنیفہ نے فرمایا کہ تیرا آپ پتر جڑا بادشاہ دے تخت تے بیٹھ کے پستے دا ملک شیک پیوے گا، مائی نے سونی نہ لے گئی، اگلے دن تیار کر کے بچے نو کام تے بھیجیا، بچہ پھر مدرسے۔ ماں پھر ڈھونڈ دی آئی تے کہہ لگی مر تے من بن مولوی، بعد اچنا میں نے آکھی ماں نہ کہہ کے چلی گئی۔ اس بچے نے قرآن مجید حفظ کرنا شروع کیتا، قرآن مجید حفظ کیتا۔ امام ابو حنیفہ دے مدرسے پھر او ویلا آیا کہ بچہ پڑھدا اس مقام تے پہنچیا، درس نظام کیتا۔ اج بچوں دی دستار بندی ہوئی نا، دستار بندی ہوئی نا جدو 9 سال دے بعد تے آپ نو عالم دی پگڑی پہنائی گئی۔ میرے بابا جی تاجدار چورا شریف نے جدو خلافت دی پگ پہنائی نا تے چورا شریف دے سالانہ عرس مبارک تے میرے سر تے پگڑی وال کے میرے کانے چ فرمان لگے تو پگ دی لاج رکھی تے اسی تیری لاج رکھاں گے۔ اے جڑی پگڑی بندی جاندی ہے ایک چھوٹی جی ذمہ داری نہیں ہوندی، اے نصیباں نال۔ بہرحال اے تے پھر کدے گفتگو کریں گے۔ میں روایات وچ پڑھیا کئی بزرگ ایسے سن جنہاں نے کئی محدثین دی سر دی پگڑی اتار کے پانی چ دھو کے پی لئی، پڑھیا نہیں پھر بھی محدث بن گئے، صرف پگڑیاں دھو کے پیون نال۔ گرامی قدر حضرات، امام ابو حنیفہ نے اس بچے نو پڑھایا۔ وہ بچہ کون ہے؟ اپنے وقت دا عظیم محدث تے عظیم فقیہ حضرت امام ابو یوسف رحمۃ اللہ علیہ۔ 2 شاگرد امام ابو حنیفہ دے مشہور نے، ایک حضرت محمد بن حسن شیبانی رحمۃ اللہ علیہ، ایک امام ابو یوسف رحمۃ اللہ علیہ۔ ایک امام ابو یوسف سن، آپ دستار بندی کروا کے جدو گھر آئے نا تے بغداد دی گلیاں چ گزرے تے بغداد دی گلیاں چ کوئی نظر ہی نہ آوے، ٹورے ٹورے گھر گئے تے محلے چ گزرے تے محلے چ یہودی آپ دا ہمسایا سی، وہ دیوار پہ بناوے تے دیوار گلی چ پہ بناوے۔ آپ نے فرمایا دیوار گلی چ بنا رہے ہیں تے اپنا گھر بڑا کر رہے ہیں، گلی چھوٹی کر رہے ہیں، تو انہوں حیا نہیں ہوندی؟ یہودی مینا مار کے کہنے لگا چل چل، جدو تیرے سونے تے چاندی دے اونٹ لدے آئے نا تے انہاں کولوں نہ گزریا گیا، جگہ تھوڑی ہوئی نا تے پھر میں اپنی دیوار ہٹا لواں گا۔ انہیں مینا ماریا، آپ غصے نہ گھر گئے، جا کے ماں نو آکھیا ماں جی اج میں عالم دین بن کے آیا، میں حافظ قرآن تے عالم دین بن کے آیا تے ماں جی مینوں بھوک لگی۔ ماں نے بڑے غصے دے نال سکی روٹی دے ٹکر رکھے، کہہ لگے اما جی تازی روٹی نہیں؟ ماں غصے نہ کہہ لگی ادو آکھیا سی کم سکھ لے، ہن میں تے کمزور تے ماڑی جیاں، میرے کول تے سکی روٹی دے ٹکر نے، کما کے لے آویں گا نا پھر تینوں زردے پلا پکا کے کھاواں گی۔ ماں بھی میں نہ ماریا، غصے نال باہر نکل گئے، گلیاں چ پھر رہے تے بغداد دی گلیاں چ کوئی نظر ہی نہ آوے، بالکل سجیاں گلیاں۔ ایک پولیس والا ملیا، انہوں پوچھا اے بغداد دے لوگ اج کتھے گئے؟ انہیں آکھیا تینوں نہیں پتا وقت بادشاہ ہارون رشید نے اپنی بیگم زبیدہ نو طلاق دے دیتی ہے تو لوگ مسئلہ حل کرنے واسطے بغداد دے محل دے اندر گئے نے، آپ بھی پہنچ گئے۔ او جتھے علماء بیٹھے سن بزرگوں اتھے جا کے امام ابو یوسف بیٹھ گئے۔ اتھے رکھ لو پلیز، ان 2 منٹ اتھے میں بس گل مکمل کر رہا ہوں۔ آپ جتھے علماء بیٹھے اتھے جا کے بیٹھ گئے، پورے بغداد دے لوگ کٹھے علماء چ بیٹھے تھے، اٹھ کے کھڑے ہو گئے تھے، فرمان لگے مسئلہ مینوں دسو میں حل کراں گا۔ ہن گل مولویاں دی، ہن تساں نہیں بولنا۔ دم دا دم نہ توکھا نہ غم، کمائے گی دنیا کھائیں گے ہم۔ او بزرگ جنے مولا ماں سنوں نہ کیا منڈیا بہ جا، تو کل دا بچہ تے ایتھے بڑے بڑے علماء کو مسئلہ حل نہیں ہو رہا۔ آپ نے فرمایا علم کسے دے باپ دی میراث نہیں، رب نہ دے تے امیر نو نہ دے تے غریب نو دے دے، رب نہ دے بڑیاں نو نہ دے، رب دے تے چھوٹیاں نو دے دے۔ آپ نے فرمایا مسئلہ میں حل کراں گا۔ ہارون رشید بادشاہ نے بچہ وکھیا تے قریب بلا کے پوچھا بیٹا تو مسئلہ قرآن چ حل کرے گا؟ فرمایا کراں گا۔ امام ابو حنیفہ دا شاگرد، فرمایا مسئلہ بیان کرو۔ ہارون رشید نے آکھیا میں تے میری بیگم زبیدہ کٹھے بیٹھے، میں بڑے لاڈنا بیوی نو آکھیا کہ تو کتنی خوشبخت عورت ہے کہ اللہ نے تیری ایک جنتی نال شادی کیتی تے بیوی تو انہوں پتا پھر بیوی ہوندی ہے۔ انہیں آکھیا مینوں پتا تو کیڈا جنتی ہے، بندہ ہوا چ بھی اڑ کے وکھا دے نا، 2 انسان دی عظمت نو جلدی نہیں من دے، ایک بچپن دا لنگوٹیا یار تے ایک بیوی۔ کتنا بھی عظیم انسان ہوئے، بچپن دا یار پتہ کی کہندا مینوں پتا تیرا، تے بیوی بھی پتہ کی کہندی مینوں پتا تیرا، کیوں؟ وہ انسان دیاں خوبیاں دے نال انسان دے عیب بھی جان دے نے۔ پر واہ مدینے دے تاجدارا، ایک کوئی کملی والا ہے جدوں میرے نبی نبوت دا اعلان کیتا تے عورتاں چ جن نے سب تو پہلے کلمہ پڑھیا وہ نبی دی بیوی خدیجہ الکبریٰ سی، تے مرداں چ جن نے سب تو پہلے کلمہ پڑھیا بچپن دا یار ابو بکر صدیق سی۔ میرے نبی دے کردار دی عظمت ہے۔ بیوی کہنے لگی میں نے پتا تو جڑا جنتی ہے، بادشاہ نو غصہ آیا تے بیوی نو کہنے لگا جے میں جنتی نہیں، میں دوزخیاں تے تینوں طلاق ہے، تو جا کے کوئی جنتی کر لے۔ جدو غصہ ٹھنڈا ہویا تے خیال آیا میں تے بیوی نو طلاق دے بیٹھا، سارے علماء بلائے کہ میں چاہنا کہ طلاق نہ ہوئے، کو مسئلہ کڑو، علماء کو مسئلہ نہ نکلے۔ امام ابو یوسف مسکرا کے فرما لگے، حج بچپن سی، فرمایا مسئلہ میں حل کراں گا، طلاق ہوئی کہ نہیں، پر مسئلہ قرآن چ حل کرنا ہے، بادشاہ دی شرط ہے۔ فرما ٹھیک ہے۔ آپ نے فرمایا بادشاہ شرط اے بنا کہ تو جنتی ہے کہ دوزخی ہے، جے جنتی ہیں تے پھر طلاق نہیں ہوئی۔
کیونکہ تو آکھیا سی کہ تو میں دوزخیاں تے پھر طلاق ہے، اگر جنتیاں تے پھر نہیں، ثابت ہی کرنا کہ بادشاہ جنتی ہے۔ آپ نے فرمایا بادشاہ تیرے کو روزانہ فیصلے کرواما، لوگ آندے نے فرمایا جی، آکھیا کرے غریب تے امیر آئے ہومن تے تیرا دل کرے امیر دے حق وچ فیصلہ کر دیواں، مگر اللہ دے خوف نہ تو غریب دے حق وچ فیصلہ کیتا ہوئے۔ بادشاہ کہنے لگا اے تے زندگی چ بڑی بار ہویا ہے کہ میں اللہ کو ڈر کے غریباں دے حق وچ فیصلہ کیتا ہے۔ آپ نے فرمایا پھر تو جنتی ہے، طلاق نہیں ہوئی۔ او جڑے بزرگ غلام حسن نے اٹھ کے کیا بیٹیا انج نہیں، گل قرآن چ کرنی ہے۔ آپ نے پھر قرآن دی ایک آیت پڑھی، آکھو سبحان اللہ تے میں بھی پڑھا۔ سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ جدی ماں نے الڑ بلڑ بابے دی لوری تے پہلے چپ رہے تے جدی ماں درود دی لوری تے پہلے او بولے سبحان اللہ۔ آپ نے فرمایا اللہ کہندا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جنتان۔ اللہ فرماتا بندہ نماز پڑھ ایک جنت دیواں گا، روزہ رکھ ایک جنت دیواں گا، زکات دے ایک جنت دیواں گا۔ اللہ فرماتا میرے کول ڈر جا تو جنتاں دیواں۔ فرمایا اللہ دا اعلان ہے جڑا میرے کول ڈر جنو دو جنتا، فرمایا بادشاہ تو ڈر گیا تو جنتی ہے۔ علماء نے آکھیا جی فتویٰ بالکل ٹھیک ہے۔ ڈھول بج گئے، بادشاہ نے آکھیا طلاق نہیں ہوئی۔ بادشاہ نے اعلان کیتا علماء نو سارے نو وظائف دیو، پورے بغداد دی اج دعوت کیتی جائے۔ بادشاہ بلو دعوت ہوئی گی، سارے بغداد دی دعوت کیتی گئی، زردے پلاٹ بریانیاں اس دور چ پکائیاں گئیاں۔ علماء نے تحفے تحائف دے کے بادشاہ نے رخصت کر دیتا۔ امام ابو یوسف نے پکڑ کے تے محال لے گیا، اپنے نال جا کے تخت تے بٹھایا، ایک شربت ایک مشروب پیش کیتا۔ امام ابو یوسف نے پہلے گھٹ پی کے نا تے بادشاہ نو فرماتے نے شربت تے بڑا مزیدار ہے، ایک ہی ہے بات دا ملک شیک ہے۔ یہ سانو بادشاہوں نو بھی کدے کدے نصیب ہوندا ہے۔ امام ابو یوسف دی چیخ نکل گئی تو روک کے فرمان لگے واہ ابو حنیفہ پستے دا ملک شیک میں آج پینا سی تے تو میرے بچپن چ ویکھ لیا سی۔ آپ جد ٹرن لگے تے بادشاہ نے آپ نو زردے تے پلا دے اونٹ لد کے بھیجے، نال سونے چاندی دے اونٹ لد کے بھیجے۔ پورا بغداد آپ دے نال ٹوریا، جلوس دی شکل چ آپ گلی وچ آئے نا تے او یہودی اجے پیا دیوار بناوے، او دی دیوار نو ٹھوکر مار کے کہندے نے چوک دیوار آؤ ویکھ میرے سونے چاندی دے اونٹ آئے نہیں۔ انہیں دیوار چکی تے آپ گھر آئے، نال پیچھے پورا بغداد آ رہا، سونے چاندی دے اونٹ بھی آ رہے، زردہ پلا دیاں دیگا بھی آ رہی، بریانی دیاں۔ آ کے امین کہنے لگے امی جی کمرہ صاف کرو دولت رکھنی ہے۔ اما جی آؤ ویکھو تسا سکی روٹی دیتے، میں زردے پلا بھی لے کے آیا، بریانیاں بھی لے کے آیا۔ نالے ماں کمرے دی صفائی بھی کر دیے، نالے کندیے وے پتراؤ ایڈی جلدی کیڑا کاروبار کر کے آیا ہے، اتنی جلدی کہ تو سونے چاندی دے اونٹ لے کے آیا ہے۔ اما دے قدم پھڑ کے کہنے لگے اما جیڑا قرآن پڑھنا تو منع کر دی رہی ہیں، او دی ایک آیت پڑھی ہے اللہ اینا دیتا ہے، پورا قرآن پڑھا رب کنا کو دے وے۔ اللہ ایک آیت پڑھی ہے، اللہ اکبر یا رسول اللہ یا علی۔ نعرہ تحقیق، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔